صحابی رسول دو گھر دو سٹوریاں دا مالک، ایک اتے والی سٹوری، ایک تھلے والی بلڈنگ، ایک گراؤنڈ فلور، ایک سیکنڈ فلور تے اپنی بیوی نال رہندا سی اور تھلے اس بیوی دا باپ رہندا سی، ماں رہندی سی۔ تجارت دی غرض نال گھروں باہر جان لگا تے سیڑھیاں تو تھلے لینے انہیں اپنی بیوی نو آکھیا خبردار تھلے نہیں آنا، تینوں کھانا بھی ملے گا اتے ہی تینوں راشن بھی ملے گا۔ ایک گل انہیں کرنی سی کر کے چلا گیا۔ گرامی قدر سامعین، اللہ دا کرنا ایسا ہویا، اس عورت دا باپ بڑا ڈاڈا بیمار ہو گیا تے لوگ پوچھن آئے، تیمارداری واسطے آئے تے بچی دے دل وچ خیال آیا کہ میں چلو باپ دی تیماری داری کر لواں تے جو ہی بچی سیڑھیاں تو تھلے لین لگی نا تے اودے دل وچ خیال آیا کہ مینوں خامد منع کر کے گیا سی، میں اللہ دے نبی کولوں مسئلہ تے پوچھوا لوانا۔ سرکار کولوں مسئلہ پوچھوایا، آپ نے فرمایا میری بچی نو میرا سلام دیو اور کہو بہتر تے اے یہ اتے روے تے تھلے نہ آوے۔ تے بچی نے گل من لئی تے باپ بڑا ڈاڈا بیمار ہویا۔ ڈاکٹراں نے کہا کوئی اور بچے نہ بچے، اے بچن والا نہیں، یہ دنیا تو چلا جائے گا، اجے یا کل آ گئی دنیا چہرہ دیکھنے واسطی۔ لوکاں دعاواں کرنیاں شروع کر دیتیاں۔ بچی دا دل بے قرار ہویا کہ میں چلو آخری وقت اپنے باپ دا چہرہ ویکھ لواں تے جو ہی سیڑھیاں تو تھلے لین لگی نا تے پھر خیال آیا کہ مینوں خامد منع کر کے گیا ہے، میں اللہ دے نبی کو مسئلہ پوچھواواں۔ سرکار کو مسئلہ پوچھوایا تے سرکار نے فرمایا میری بچی نو جا کے میرا سلام دیو اور آکھو بہتر تے اے ہی اتے روے تھلے نہ آوے، خدا بھی راضی ہوئے گا تے مصطفیٰ بھی راضی ہوئے گا۔ اللہ کا کرنا ہوا، باپ فوت ہو گیا تے کلمہ لوگاں پڑھنا شروع کر دیتا، لا الہ الا اللہ، مل کے بولو لا الہ۔ کلمہ پڑھنے وچ کوئی میرا بچہ، کوئی میرا بزرگ تے کوئی جوان تے کوئی میری ماں بہن خاموشی اختیار نہ کرے تے بخل دا مظاہرہ نہ کرے، سارے بولو لا الہ۔ کلمے دیاں آوازاں بچی دے کناں تے پیانا تے بچی بے قرار ہو گئی۔ چلو زندگی وچ تے میں نہیں مل سکیاں، چلو میں آخری ٹائم اپنے باپ دا دیدار کر لواں۔ میرے بھائیو بچی سیڑھیاں تو تھلے لین لگی نا تے پھر خامد دیاں گلاں کن وچ گونجن لگ گئیاں کہ خامد مینوں منع کر کے گیا تے تھلے نہ آئی۔ میں اللہ دے نبی کولوں مسئلہ پوچھواواں، سرکار نے جڑا مسئلے دا جواب دیتا، اللہ تانوں برکت عطا فرمائے، اس کن چھپا کے کڈنا نہیں، ایتے لکھنا ہے۔ سرکار نے فرمایا میری بچی نو جا کے میرا سلام دینا ہے اور کہنا ہے کہ بہتر اے یہ اتے روے، خامد دی گل نو منے تھلے نہ آوے، خدا بھی راضی تے مدینے والا مصطفیٰ۔ آن والے نو میرے آقا نے فرمایا جدوں جنازہ اٹھے نا اس بندے دا مینوں دسنا ہے، میں جنازہ پڑھاواں گا، او میں قربان جاواں اس دی قسمت تے جدا جنازہ پڑھان والا مدینے دا تاجدار، نبیاں دا سردار، آمنہ دا لال، محبوب رب ذوالجلال سرکار امامت دے مصلی تے آئے۔ صحابہ کہنے نے جدوں جنازہ پڑھان لگے نا آپ تے چہرے تے اداسی دے آثار سن تے جو ہی سلام پھیرے آنا تے گلاب تے پھلونگ چہرہ پہ کھڑدا سی۔ اسا کیا سونیا من مونیا جدوں جنازہ پڑھان لگے سنا تے پریشانی دے آثار اسا ویکھے نے تے ہن گلاب وانگ چہرہ پہ کھڑدا ہے۔ میرے آقا نے جڑا جواب ارشاد فرمایا، آپ نے فرمایا اے جڑا بندہ جدا میں جنازہ پڑھایا نا ادھے تے اللہ نے گناہاں دی وجہ تو دوزخ دا عذاب واجب کر چھوڑیا سی، لیکن ادھی بیٹی نے خامد دی تابعداری دی ایسی مثال قائم کیتی ہے، اللہ نے دوزخ چکڑ کے تے انہوں جنت دا مالک بنا چھوڑیا۔